ایک دن جناب ابو بکر صدیق نے میرے نبی دی داڑھی پاک اندر چند بال سفید ویکھے، عرض کر دینے سونیا بڑھے ہوندے جاندے ہو اے تواڈی داڑھی وچ سفید بال آ گئے۔ تے میرے نبی رو کے فرمایا ابو بکر مینوں سورہ تکویر نے بڑھیاں کر چھڑیا ہے، مینوں سورہ تکویر نے بڑھیاں کر دیتا ہے، مینوں قیامت دیاں ہولناکیاں والیاں ایتاں نے بڑھیاں کر دیتا ہے۔ اذا الشمس کبرت واذا النجوم انکدرت واذا الجبال سیرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت بأي ذنب قتلت۔ نبی پاک علیہ السلام اللہ پاک دی عدالت اندر کھلو کے کی کہندے نے وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مخجورا۔ اللہ پوچھ میری امت نو انہاں قرآن چھڑ دیتا، انہاں قرآن چھڑ دیتا، انہاں قرآن چھڑ دیتا، انہاں قرآن چھڑ دیتا۔ ویر جی میں نہیں کہہ رہا، رب دا قرآن پہ دس دے قیامت دا دن اللہ پاک دی عدالت دے اندر نبی پاک کہیں گے اللہ پوچھ میرے نامتیاں نو جس قرآن دی خاطر میں مارا کھامدہ رہا 23 سال نبوت دے میرے قرآن سمجھان دیاں لگ گئے، انہاں قرآن چھڑ دیتا، انہاں سے قرآن بھلا دیتا۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن وقال الرسول يا ربي إن قوم اتخذوا هذا القرآن مهجورا۔ ایک بک انگریز بنائی ہے تے دوجی بک دا نام قرآن تے ایک بک وچ دنیا رل گئی ہے تے دوجی بک تو دور انسان ہے تے ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان او فیس بک نہیں اتھے کم آونا جتھے کم آونا قرآن دنیا آخرت دی کھیتی ہے جو دنیا دے اندر بیج لاؤ گے وہی آخرت دے اندر کٹ لاؤ گے۔ دنیا یوم العمل ہے اور آخرت یوم الحساب ہے۔
جیسے اعمال دنیا تے کر لو گے ویسی ہی سزا اور جزا آخرت دے اندر پا لو گے۔ دنیا آخرت دا شاپنگ سینٹر ہے، دنیا آخرت دا شاپنگ مال ہے۔ سانو جڑی جڑی چیز آخرت اندر چاہیے وہ چیز ملے گی آخرت اندر ہی، پر وہ دی قیمت دنیا تے ادا کرنی پے۔ فرق صرف اتنا ہے، دنیا تے دنیا دی چیز حاصل کرنے واسطے پیسے دی ضرورت ہے، اور دنیا تے رہ کے آخرت دی چیز حاصل کرنے واسطے نیکی دی ضرورت ہے۔ اور قیامت دا ایکو دن جڑا واقع ہون والا ہے، وہ ایکو دن اتنا خطرناک دن ہے کہ اس دن دی ہیبت نو بیان کر دیاں اللہ پاک نے اپنی کتاب مبین اندر فرمایا یوم یجعل الولدان شیبا، قیامت دے اس دن دی سختی دا عالم دے کے بچے بھی بوڑھے ہو جائیں گے۔ ایکو دن اندر ساڑھے تے بے شمار مشکلات آن والیاں نے، اور میں ان مشکلات دے وچوں تہاڈے سامنے 5 مشکلات دا ذکر کراں گا۔ صرف مشکلات دا ہی نہیں بلکہ انہاں دا حل بھی ذکر کراں گا۔ سب تو پہلی مشکل قیامت والے دن میرے اور تہاڈے تے اے آن والی ہے۔ قیامت والے دن میں بھی برہنا تسی بھی برہنا، میں بھی ننگا تے تسی بھی ننگے، کوئی کپڑا لباس کیویں ملنا ہے بس ایدے تے آپاں جو غور کرنا ہے۔ نمبر 2، قیامت والے دن دوسری مشکل آن والی ہے کہ اتھے کوئی موسم نہیں ہوئے گا، نہ سردی دا، نہ گرمی دا، نہ ہوا دا، نہ فضا دا، نہ خزاں دا، نہ پت جڑ دا، نہ ساون دا، کوئی موسم۔ اتھے موسم کیویں بنے گا اس گل سے غور کرنا ہے۔ نمبر 3، تیسری مشکل قیامت والے دن اے آن والی ہے کہ اسیں ساریاں اپنی اپنیاں قبراں چوں نکلنا ہے، میدان محشر اندر جانا ہے۔ اور میدان محشر دے متعلق 2 روایات ہیں۔ ایک یہ ہے کہ میدان عرفات وچ میدان محشر ہوئے گا، اور دوسری یہ ہے کہ ملک شام وچ میدان محشر ہوئے گا۔ بہرحال دوویں تھاواں دور نے تے جانا پیدل ہے، سواری کیویں لبے گی اس گل تے غور کرنا ہے۔ نمبر 4، اسی جدو ساریاں اللہ پاک دی عدالت اندر پہنچ جانا ہے، اسی اتھے کھڑے ہونا ہے، بیٹھے نہیں ہونا۔ اتھوں دے بین دا انتظام کیویں ہوئے گا اس گل تے غور کرنا ہے۔ اور نمبر 5، قیامت والے دن نبی پاک علیہ السلام نے ساڑھی کلی سفارش نہیں کرنی، بلکہ نبی پاک نے ساڑھی شکایت بھی کرنی۔ سوچنا ہے کہ اسیں کتے آپ دی شکایت دے مستحق تے نہیں بن دیتے، اپنے آپ محبوب دی شکایت تو بچانے
تے محبوب دی شفاعت دا حقدار بنانا ہے۔ یہ کیویں ہوئے گا؟ اس گل سے غور کرنا ہے۔ ٹوٹل 5 مشکلاں تے انہاں دا کرنا ہے حل۔ کی کرنا ہے؟ حل۔ کدوں کرنا ہے؟ کل، پرسوں نہیں، ایدہ ہونے ہی حل کرنا ہے، ہونے ہی کرنا ہے۔ کسی بھی چیز دا حل یا کسی بھی چیز دی تیاری بندہ ادو تک نہیں کردا جدو تک بندے نو اس کام دے واقع ہون دا یقین نہ ہو۔ ہن ویکھو نا، میں تقریر شروع کر رہا تے میں ہونے تو شروع کر دیواں بھئی تیاری کر لو، تسی سارے لاہور جانا ہے، لاہور جانا ہے، لاہور جانا ہے۔ 5 منٹ بعد تسی سارے اٹھ جاؤ گے، تسی کہو گے یار کی کر رہے اسی تو لاہور جانا ہی نہیں، تے ایویں سانو گل سنائی جاتا ہے۔ جتھے بندے نے جانا نہ ہوئے اتھوں دی بندہ تیاری تے دور دی گل ہے، اتھوں دی گل بھی نہیں سندا۔ تے میں اکاڑے جانا ہے، میری مکمل تیاری تقریر مکنی ہے، میں ٹر جانا ہے کیونکہ میں جانا ہے، میں نے یقین ہے میں جانا ہے۔ تو میرے محترم بھائیو، اسیں آخرت دی تیاری تاں نہیں کر دے کیونکہ ساڈا کوئی یقین بنیا پیا بھی جڑے مر گئے نے نا بس وہی مر گیا، یا جڑے مردے پے نے نا وہی مردے پے نے، اسی نہیں مرنا، اسی تے پرمٹ کٹا کے آئے بیٹھے ہیں۔ لیکن گل سچی ہے وے، اے جننے بندے آپاں بیٹھے آپاں ساریاں مرنا ہے، صبح دا سورج چڑھنا ہے، وہ جو کوئی شک نہیں، لیکن اپنے بچوں کنے ویکھنا ہے کنے نہیں ویکھنا ہے، ایک جی شک کی شک ہے۔ اس لئے یقین کر لو، ایک گل اپنے دل تے بٹھا لو کہ آپاں ساریاں مرنا ہے، آپاں ساریاں بولو مرنا ہے۔ لو ہون یقین بن گیا بھی آپاں تے مرنا ہے، ہون تیاری کرنی سوکی ہو جائے گی کیونکہ یقین بن گیا بھی اگے جانا ہے، ہون آپاں تیاری شروع کر دیں۔ سب تو پہلی مشکل کیڑی آن والی ہے، وہ دیتے غور کرنا ہے اور دا حال تلاش کرنا ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو ساریاں وہ دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے یوردزان پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے یحشر الناس یوم القیامت عراتا حفاتا غرلا۔ فرمایا کائنات دے لوگو تانوں قیامت والے دن قبراں دے وچوں اٹھایا جائے گا عراتا ننگے، حفاتا پیراں تو بھی ننگے، غرلا بغیر ختنے دے، سر تے بھی کچھ نہیں، بدن تے بھی کچھ نہیں، تے پیراں وچ جُتی بھی کوئی نہیں، برہنہ حالت دے اندر ہر بندہ اپنی قبر وچوں اٹھایا جائے گا۔ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا نے جدو نبی پاک انہیں حدیث سنی نا، ماں جی عائشہ ڈر گئیاں، کامب گئیاں، عرض کر دیا نے محبوبہ بندے بھی برہنہ تے عورتاں بھی برہنہ، جی عائشہ بندے بھی برہنہ تے عورتاں بھی برہنہ۔ ماں جی ڈر گئیاں، جیدہ جنت وچ کھارے ہو ڈر گئیاں، جڑی دنیا تے بھی نبی پاک دی بیوی ہے، جنت بھی میرے نبی دی بیوی ہے۔ او ماں عائشہ ڈر گئی، پر آج دی عورت کو ڈر نہیں لگتا، ایک گفٹ سینٹر دے جائے ننگے منہ جائے، شاپنگ سینٹر دے جائے ننگے منہ جائے، بازار اندر جائے ننگے منہ جائے۔ اگر اسی کہنے ہیں بی بی اپنا منہ ٹھک لیا کر، پردہ کر لیا کر، اگو کہ دیئے پردے دا دور تے پرانا ہو گیا ہے، ہن کون پردہ کر دائی؟ نہ میری بہنہ
پردے دا دور پرانا نہیں ہویا اے دوبارہ آئے گا منہ کجن والا دور دوبارہ آئے گا کدوں آئے گا جدو تم مر جائیں گی تیرا جنازہ ہون لگے گا پہلے تیرا کفن دیاں چادراں وچ لکایا جائے گا جڑا چھپاندی نہیں سی نا وہ چہرہ کفن دیاں چادراں وچ چھپایا جائے گا پھر تیرا چہرہ قبر دیاں سلیپاں وچ چھپایا جائے گا پھر تیرا چہرہ منا من مٹی دے تھلے چھپایا جائے گا نی میری بہنا آج ہی چہرہ چھپان دی عادتاں پا لے تاکہ کل جدو کفن دیاں چادراں تے چھپایا جائے تینوں ڈر نہ لگے آج ہی پردہ کر لے کھول کے کان سن لے میری یہ بہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نہیں اس جہان اتے صدا بیٹھ نہیں رہنا نہیں آج یا کل موت سیری اتے آئی یا اللہ اللہ سارے برہنہ ہونگے جی جی عائشہ ساری برہنہ ہونگے محبوبہ بندے بندیاں بل نہیں دیکھیں گے تے میرے آقا فرماتے نے عائشہ اس دن اللہ پاک دا روب تے دب دبا اتنا ہوئے گا کسے وال ویکھنا تے دور دی گلے بندہ اپنے آپ وال بھی نظر نہیں جڑائے گا محتعین مقنعین انج سارے نظراں تاں چگ کے تے نچدے ہونگے پھر کپڑے کتھوں لبھن گے آؤ میں تانوں دساں کپڑے کیویں لبھن گے بندہ برہنہ رہنا کدوں پسند کردا ہے بندہ ننگا رہنا کدوں پسند کردا ہے باہر تواڈے میں لاہور روڈ چلدا پیا ہے اس روڈ تے کوئی ایکسیڈنٹ ہو جائے نا دوران ایکسیڈنٹ کسی بندے دے کپڑے پھٹ جان سب تو پہلا 112 نہیں بلایا جاندا بلکہ سب تو پہلا آن والے بندے کوئی اپنی چادر پکڑ کو دے کپڑیاں والی جگہ تے ڈالدا ہے کوئی اپنی واسکٹ اتاردا ہے وہ دے پھٹے متاثرہ جگہ تے ڈالدا ہے کی پتہ لگا سب تو ضروری کپڑا ہے سب تو ضروری لباس ہے کل جدوں آپا برہنہ ہونا ہے نا دل کرے گا چھیتی چھیتی کپڑے لب جانتے میں پا لواں کیویں کپڑے لبن گے آؤ اللہ پاک دے قرآن نو پوچھئے اللہ پاک دا قرآن دسدا ہے فرمایا وَلِبَاسُ التَّقْوَى ذَلِكَ خَيْرٌ فرمایا کائنات دے لوگو قیامت والے دن بہترین لباس تقوی دا لباس ہوئے گا تقوی دا لباس سب تو عمدہ ہوئے گا جڑے بندے کل تقوی ہوئے گا اس بندے نو کپڑے لبھن گے جڑے بندے کل جنہ تقوی ہوئے گا انہوں ہوڑے چنگے کپڑے لبھن گے جس بندے کل جنہ بڑا زیادہ تقوی ہوئے گا انہوں ہوڑا چنگا لباس لب جائے گا جمیں دنیا تے بندے کل پیسے تھوڑے نہیں بندہ بھاڑے جے کپڑے پاندہ ہے پیسے تھوڑے جے زیادہ جہاں بندہ چنگے کپڑے پاندہ ہے دنیا تے کپڑے دا تعلق تے دار و مدار پیسے تے وے قیامت والے دن کپڑے دا دار و مدار تقوی تے ہوئے گا تقوی جنہ زیادہ ہوئے گا انہ بندے دا لباس اندہ تے جلدی مل جائے گا ہن تواڈے دن اندر خیال آئے گا یہ تقوی کینوں کہیں دے لیں کیڑی شاید دا نام تقوی ہے آؤ میں تانوں دساں تقوی کینوں کیا جاندا ہے سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ سے سوال کیا گیا عمر تقوی کسے کہتے ہیں تو جناب عمر نے مثال دیتی فرمایا اے بندے دی قبر ہے ایتھوں لگ کے تے قبر تک ایک بریک جا رستہ ہے ایک بریک جی ڈنڈی ہے ایک بالکل بریک جا راہ ہے یہ سجے بھی کنڈے نے یہ کھبے بھی کنڈے نے بندہ انہاں کنڈیاں
کنڈیاں تو بچدا ہے اپنے دامن نو بچاندا ہے ایدا نام تقوی ہے فیصلہ آبادیہ جامعہ سلفیہ وچ آن والیا میں مثال نو واضح کراں تاکہ گل سمجھ اندر آ جائے اے میں تے تو کھڑے ہاں اے میری تیری قبر ہے ایتھوں لگ کے تے درمیان تک بریک جا رہا ہے اس رات ہر بندے نے ٹرنا ہے کسی نے 10 سال چلنا ہے کسی نے 50 سال چلنا ہے کسی نے 100 سال چلنا ہے اس رستے تے چل دیاں کئی کنڈے آن گے کنڈا زنام دا آئے گا او دے کڑو بچنا پہے گا کنڈا شرک دا آئے گا او دے کڑو بچنا پہے گا کنڈا بدکاری دا آئے گا او دے کڑو بچنا پہے گا کنڈا بدت دا آئے گا او دے کڑو بچنا پہے گا جے تو اپنی منزل تو لکی اپنی قبر تک اس بریک جی ڈنڈی تے چل دیا سارے کنڈیاں تو بچ گیا تو متقی بن گیا تے جے تو متقی بن گیا سمجھ تو رب دی جنت دا چودھری بن جائے گا سارے گناہوں سے بچنا یہ تقوی ہے کما قال الشاعر فرمایا خلی الذنوب صغیرہا وکبیرہا ذاک التقی ہر چھوٹی اور بڑے گناہ سے بچ جانا اس کا نام تقوی ہے اللہ اللہ میں قربان جاواں جڑا بندہ گناہاں تو بچ گیا او جنت ٹر گیا او جنت سارے بولو جانا کہ نہیں جانا سارے جنت اندر جانا ہے وہ جنت جے دے وچ ہمیشہ جوانی جے دے وچ مچھلی دی پہلی مہمانی جے دے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ ورتن وہ جنت جے دے وچ زمردی زمیناں زمیناں تے بشیاں سبز رنگ کلینا کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بگے نے اندازہ نہ جنت دا کدی لا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے اللہ اللہ میں قربان دوا ایک مشکل بھی ہو گئی تو دا حل بھی ہو گیا کپڑا لبنا تقوی نال کے دے نال او فیصلہ آباد دے ستر منڈی آلے ہو تے کاروباری آلے ہو تے جناب کپڑے دے تاجرو او پیسہ کٹھا کیتی جام دے جے تقوی بھی کٹھا کرو اس تقوی نال آخرت دے کپڑے لبنے نے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار پہلی مشکل تو دا حل ہو گیا ہن دوسری مشکل سن لو قیامت والے دن کوئی موسم نہیں ہونا نہ سردی دا نہ گرمی دا نہ ہوا دا نہ فضا دا بندے تسی سمجھدار جے اس گل نو جانتے ہو نا موسم دا تعلق کدے نال ہوندا ہے موسم دا تعلق درختاں نال ہوندا ہے موسم دا تعلق پہاڑاں نال ہوندا ہے موسم دا تعلق بادلاں نال ہوندا ہے موسم دا تعلق ہوا نال ہوندا ہے سمندراں دریاواں ندی نالیاں نال ہوندا ہے درخت بھی نہیں رہ گئے پہاڑ بھی نہیں رہ گئے جناب دریا بھی نہیں رہ گئے سمندر بھی نہیں رہ گئے کتھے گئے یہ سارے کتھے گئے یہ سارے کتھے گئے آؤ میں دسا کتھے گئے اِذَا الشَّمْسُ كُوِّرَتْ اِذَا الشَّمْسُ كُوِّرَتْ وَإِذَا النُّجُومُ انْكَدَرَتْ وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ میں پڑھی جانا مینوں بھی کچھ نہیں ہوندا پیا تسی سنی جاندے ہو تانوں بھی کچھ نہیں ہوندا پیا ایک دن جناب ابو بکر صدیق نے میرے نبی دی داڑھی پاک اندر چند وال سفید ویکھے عرض کردے نے سونیا بڈھی ہوندے جاندے ہو اے تہاڈی داڑھی وچ سفید وال آ گئے تے میرے نبی رو کے فرمایا ابو بکر مینوں سورہ تکویر نے بڈھیاں کر چھڈیا ہے مینوں سورہ تکویر نے بڈھیاں کر دیتا ہے مینوں قیامت دیاں ہولناکیاں والیاں ایتاں نے بڈھیاں کر دیتا ہے اِذَا الشَّمْسُ كُوِّرَتْ وَإِذَا النُّجُومُ انْكَدَرَتْ وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا
وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ دوسرے مقام تے آکھیا ہے اِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا آسمان دڑام کر کے زمین تے گر جائے گا زمین اندر دراڑاں پہ جان گیاں سمندراں چگاں لگ جان گیاں پہاڑ ہوئی دی طرح اڑا دیتے جان گے آسمان دا سورج بے نور ہو جائے گا چاند اپنا حسن کھول بیٹھے گا ستارے چھڑ کے زمین دے دامن اندر آ جان گے قبراں پھٹن لگ پین گیاں مردے قبراں دے وچوں باہر نکل لگ پین گے زمین جھولے کھان لگ جائے گی زمین تے زلزلے آ جان گے زمین اپنے خزانے باہر کر دے گی زمین خبرنامے پیش کر لگ جائے گی انسان مال دے ڈھیر تے کھلو کے کہے گا وقال الانسان ما لها اے وہی مال جدی خاطر میں اپنے ابے نو زہر دے دیتی اے وہی مال جدی خاطر میں اپنے پرا دے سینے چ گولیاں مار دتیاں حضرات دی وقار ہر شے تباہ و برباد ہو گئی ہے پھر موسم کتھوں آئے گا نہ سردی دا نہ گرمی دا نہ ہوا دا فضا دا حال بتا ہر بندے دا اپنا اپنا موسم ہوئے گا میرا اپنا موسم تہاڈا اپنا موسم جی میں دنیا تے پیسے والا بندہ گرمیاں وچ سردیاں بنا لیندا ہے اسی چلا کے جی میں پیسے والا بندہ تے جناب سردیاں وچ گرمیاں بنا لیندا ہے ہیٹر چلا کے ایویں قیامت والے دن ہر بندے دا اپنا اپنا موسم ہوئے گا میرا اپنا موسم تہاڈا اپنا موسم یہ چنگا موسم کیویں ملے گا حدیث پاک اندر آندا ہے میرے آقا فرماتے ہیں سبعۃ یذلھم اللہ فی یوم لا ظل الا ظلہ قیامت والے دن کوئی سایہ ہونا ہی نہیں اکو سایہ کوئے گا اللہ پاک درش دا سایہ تے وچ جج ذمہ بھی بندے آئے ہو گے نا کہندے نے پرانی ٹالی دا سایہ بڑا چنگا ہوندا ہے کہندے نے پرانی بیری دی چھاں بڑی چنگی ہوندی ہے بھائی یارو فیصلہ بادیو پرانی ٹالی دے سائے دا اپنا سواد دے پرانی بیڑی دی چھاپ دا اپنا سواد دے پر رب دے عرش دا مزہ اپنا ہی ہوئے گا اللہ پاک درش دے سائے دا لطف اپنا ہی ہوئے گا وہ کتنے خوش نصیب بندے ہونگے جنہوں اللہ پاک درش دے سائے دا ٹھنڈا مٹا موسم ملے گا وہ کڑے کڑے بندے نے فرمایا امام عادل عدل کرن والا حکمران ورجل شاب نشا فی عبادت ربی اللہ پاک دی عبادت وچ جوان جوانی گزارن والا ورجل دعتہ امرات ذات حسب و جمال خوبصورت لڑکی برائی دی دعوت دے وے او دی جناب دعوت رد کر کے گناہ تو بچن والا ورجلان تحابا فی اللہ او دو بندے جڑے آپس وچ محبت کر دینے اللہ واسطے پیار کر دینے اللہ واسطے سفر کر دینے اللہ واسطے کھانا کھان دینے اللہ واسطے یار نو فون کر دائے جامعہ سلفیہ پروگرام ہے وہ کاڑے تک فقیران والا ہے آؤ چلیے تقریر سن کے آئیے اللہ واسطے محبت کر دینے اللہ واسطے تھے آگے آؤ یار جمعہ پڑھنواتے چلیے اللہ واسطے کٹھے رڑ کے جام دے پہنے آجا جمعہ پڑھ جمعہ تو بعد میں تیرا کھانا پکا منگا اللہ واسطے بیٹھ کے کھانا کھاندے پہنے انہاں دا ملنا اللہ واسطے انہاں دا پسندر محبت کرنا اللہ واسطے فیصلہ بادیا رب دے نام دی محبت جن رہی کوئی نہیں گئی کوئی روٹیاں دا پکا ہوندا ہے کوئی تیری گڈی تے جھوٹے لین دا پکا ہوندا ہے کوئی تیری اسی والے کمرے تے بین دا پکا ہوندا ہے سب لال جی بن گئے نے ایمیں خوش ہوندا رہنا ہے میرے بڑے یار نے میرے بڑے سجن نے ایک میرا یار سانگلے رہندا ہے ایک لاہور رہندا ہے ایک انگلینڈ رہندا ہے گناوندا ہی رہنا ہے کدی انہاں نوں چیک بھی کریا کر یار ہے کیویں دے نے کل تو اپنے یاراں نوں چیک کرے گا کوئی دودھ پینا مجنوں نکلے گا کوئی فصلی بٹیرا نکلے گا کوئی تیری کار دا جھوٹا
झूठे लैन वाला निकले गा, कोई तेरियां ठंडियां गड्डियां च बहन वाला निकले गा, कोई तेरे बिस्तर ते तेरे बेड ते बहन वाला निकलेगा। अल्लाह वास्ते यारियां मुक गईयां, अल्लाह वास्ते मुहब्बतां मुक गईयां। छड़ मतलब यार नूं फारग कर दे, यार बना ओ बना जेड़ा तेरे नाल अल्लाह दी रज़ा वास्ते मुहब्बत करे, अल्लाह वास्ते मुहब्बत करे। जेड़ा पैसे वास्ते मुहब्बत करदा झूठी है, पैसा गया यार गया। हुस्न वास्ते मुहब्बत करदा, हुस्न गया यार गया। मुहब्बत कर, प्यार कर, यार बना जेड़ा अल्लाह दी रज़ा वास्ते प्यार करे। बल्कि यार इंज दा बना जिवें मेरे नबी ने यारे गार नूं अपना यार बनाया है। यारे गार मेरे नबी दा यार है, यार बना सिद्दीक वर्गा, यार बना अल्लाह दा यार बना सिद्दीक वर्गा, यार बना कर यार वर्गा। यार इंजदा होना चाहिए, ए नहीं जदों कम होवे शाई माई हो जाए एनू यार कहंदे ने। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, मेरे आका फरमाते ने सिद्दीक जाना है। ते सिद्दीक ने अगों की आखिया है, कदों जाना है, किथे जाना है, किहड़े वेले जाना है, कदों मुड़ के आना। ना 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 ना, ये साडे यारां दी गल है, ये मतलबी यारां दी गल है, ये दुध पीने मजनूआं दी गल है। मेरे नबी दा यार इंज नहीं कहंदा। आका फरमाते ने सिद्दीक जाना है, ते सिद्दीक अगों की कहंदे ने, मेरी हाजिरी आका जाने लख बार करा कुर्बान। और मेरी हाजिरी वफाओं का बादशाह सिद्दीक है, मेरे नबी का ताबेदार सिद्दीक है, मेरे पैगंबर का वफादार सिद्दीक है, मेरे पैगंबर का यारे गार सिद्दीक है, मेरे पैगंबर का दीवाना सिद्दीक है, मेरे पैगंबर का परवाना सिद्दीक है। और सिद्दीक पैगंबर का दीवाना, मैं सिद्दीक का दीवाना, सिद्दीक पैगंबर का परवाना, मैं सिद्दीक का परवाना। और जब तक सिद्दीक जिंदा रहा पैगंबर की अजमत बयान करता रहा, और जब तक मैं जिंदा रहूंगा सिद्दीक की अजमत के झंडे लहराता रहूंगा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना, यारी इंज दी बनाना, यारी इंज दी बनाना। सिद्दीक जाना है, सिद्दीक जाना है। अगो वादाई मेरी हाजिरी आका जाने लख बार करा कुर्बान। मेरे बस विच नहीं इनकारी, साडी अज़ला तो है यारी। कर यार सिद्दीक तैयारी, कर यार सिद्दीक तैयारी, साडी अज़ला तो है यारी। अल्लाह अल्लाह इत्थे यार नूं कुट पैंदी होवे ते दूजा यार गली चों नस जांदा है, इत्थे यार नूं सट लगे ते दूजा यार परां मूंह करके हसदा, बड़ा नाडे खाबणिया फिरदा सी, चंगा ही होया ये तेरे झूठे यार ने। इधर वेख मैं तैनूं यार बखावां, मेरे नबी गारे 100 रुपए चढ़दे ने ते मेरे नबी दे पैर सुज गए ने, मेरे नबी दे पैरां ते सोज पई पैंदी है ते सिद्दीक अकबर दियां नज़रां पै गईयां ते मेरे नबी दे कदमां ते हथ रख के फरमांदे ने, ओ क्यों सुज गए पैर ने तेरे, हिन किस लई कंदे मेरे। क्यों सुज गए पैवा सिद्दीक ज़माना, वा सिद्दीक तेरा कोई शानी नहीं। सिद्दीक सिद्दीक तू वफाओं का बादशाह निकला, सिद्दीक तू पैगंबर का दीवाना परवाना निकला। वही तेरे वर्गा यार किथों लब के लियाए। अल्लाह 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 क्यों सुज गए पैर ने तेरे, हिन किस लई कंदे मेरे। मैं बन जावा सवारी, साडी अज़ला तो है यारी। अल्लाह अल्लाह
میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار اللہ واسطے محبت کرن والے یار جڑے اللہ واسطے محبت کر دے قوم اللہ پاک درجے سائے تھلے کھڑے ہون گے وہ بندہ صدقہ کردا ہے لیکن لکا چھپا کے کردا ہے اللہ پاک درجے سائے تھلے کھڑا ہوئے گا انہاں سارے بندیاں نوں موسم اللہ پاک درجے سائے دا ملے گا ٹھنڈا تے میٹھا موسم اللہ پاک مینوں تے تانوں اپنے عرش دا سایہ نصیب کر دے اللہ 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 دوسری مشکل بھی ہو گئی تو دا حل بھی ہو گیا اور تیسری مشکل تے غور کرنا حضرات دی وقار قیامت دا دن ہونا ہے اسی ساری اپنی اپنی قبراں وچوں نکلنا ہے تے قبراں چوں نکل کے جانا ہے میدان معاشر ویر جی بندے نے پیدل ٹرنا ہوے تے مشکل ہوندا ہے اس انداز وچ پیدل ٹرنا کہ پیراں تے جُتی نہ ہوے اودوں پیدل ٹرنا جدوں بدن تے کپڑے نہ ہومن اودوں پیدل ٹرنا جدوں سایہ بھی کوئی نہ ہوے دسنا کڈا مشکل ہوئے گا اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک دا قرآن بیان کردا ہے فرمایا کائنات دے لوگو کئی بندے قبراں چوں نکل گئے تو نہ دیاں حالتاں کی ہون گیاں ونحشرہم یوم القیامت علی وجوہہم عمیا وبکما وصما مأواہم جہنم کلما خبت زدناہم سعیرا فرمایا کئی دے گندے بندے ہون گے قبراں چوں نکلن گے نکل دیاں نال اکھاں تو اندے کر دیتے جان گے کناں تو بہرے کر دیتے جان گے زبان تو گونگے کر دیتے جان گے لتاں تانوں کر دتیاں جان گیاں سر تھلے نوں کر دیتے جان گے اندازہ کیجئے کڈا خوفناک منظر ہوئے گا اللہ یہ کوئی نوائے وقت نہیں پڑھ رہا یہ قرآن کی آیت کا ترجمہ ہے اللہ اللہ میں قربان جاواں اکھاں تو اننے نے کناں تو سندا کوئی نہیں زبان تو بول نہیں سکدے لتاں تانوں نے تے سر تھلے نوے میرے نبی دا ایک صحابی عرض کردا محبوبا بندہ پیراں تے ٹردا ہے بندہ ہتھاں تے کیویں ٹرے گا میرے محبوب فرماندے نے اے صحابیا جڑا رب بندے نوں پیراں تے چلان دی قدرت رکھدا ہے او ہتھاں تے چلان دی بھی قدرت رکھدا ہے بندے ٹرن گے اور مفسرین نے دسیا ہے یہ کیڑے لوگ نے جنہاں نوں اللہ پاک الٹیاں کر کے قبراں چوں نکالن گے اصل وچ وہ لوگ نے جڑے دنیا تے اللہ دے رسول دے ہر حکم دا الٹ کریا کر دتان نمازاں پڑھیا کرو اسی نہیں پڑھنیاں شرک نہ کریا کرو اسی دب کے کرنا بدعت نہ کریا کرو اسی ہر سال نویں بدعت کرنی ہے شٹیاں تو سلوار اونچی رکھیا کرو اسی گٹیاں تو تھلے سلوار رکھنی ہے گانے نہ سنیا کرو اسی راج کے گانے سننے نے روزے نہ چھڈیا کرو اسی ایک روزہ بھی نہیں رکھنا ہر شریعت دے حکم دا الٹ کردا ہے ہر شریعت دے حکم دا الٹ کردا ہے تے مذاق سانو کردا ہے چاگا سانو کردا ہے اسی نمازاں پڑھنے ہاں تو نہیں پڑھدا سانو مسیتر کہنا ہے کی لبے گا تینوں کہہ کے پتہ تے لگنا ہے جد لبدا تاں تے سر تھلے نوں کر دیتا جائے گا سانو مذاق کرن کچھ نہیں بنن والا آ نمازاں پڑھ ہر شریعت دے ہر حکم سیدھا سیدھا عمل کر تاکہ قبر چوں نکلے اور اعمال کرن والے بندے جنہاں بندیاں دے کول نیکیاں دا ڈھیر ہوئے گا نیکیاں دی طاقت نہیں زیادہ ہوئے گی میری آقا فرماتے نے ہر نیکوکار بندہ اپنی قبر وچوں نکلے گا اکھ جھپکن دی دیر وچ میدان محشر وچ پہنچ جائے گا چٹ لگے گا میدان معاشر وچ چلا جائے گا نیکیاں نالے سب کچھ ہونا ہے پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھی ادھی رات نو چھڈ جانا ہے جان اڑیا سوچ کسے بات نو ویکھ لے کرون بار سری اٹھ جاگیا اٹھ جاگیو پیارے بیلا موت نڑے آگیا رات تینوں کلیا سی نیکیاں کمان نو تو ایتھے رج
بیٹھا ہے کوٹھیاں بنانو ویکھ لیو راجے رانے چھڈی جاندے نے جہان نو نبی سلیمان حکم نہ دے چلا گیا اللہ اللہ میری اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات دی وقار مشکلات تین ہو گئیاں تینہ دے حل بھی ہو گئے ہن چوتھی مشکل تے غور کرنا حضرات دی وقار اسی ساریاں جدوں میدان معاشر دے وچ پہنچ جانے اسی ساریاں کھڑے ہونا ہے بیٹھے نہیں ہونا ہن تے تسی بیٹھی ہوئی ہونا جے کھلونا پہ جے تے کنی کو دیر کھلو سکدے ہو 1 گھنٹہ کھلو لو گے یا 2 گھنٹے کھلو لو گے یا 3 گھنٹے کھلو لو گے بندے نو کھڑا ہونا پہ جائے پیران چ جتی نہ ہوئے بدن تے کپڑے نہ کھومن سایہ بھی کوئی نہ ہوئے آسمان دا سورج 1 میل دے فاصلے تے آیا ہوئے زمین تب کے تانبا نما ہو گئی ہوئے تے پیڑے نہیں جابدہ ہوئے جتھے پیر رکھ دئیے تے اللہ پاک دے سوالان دے جواب تو بغیر ہاتھ پیر ہلان دی اجازت نہ ہوئے اس حالت وچ جے بندے نو کھلونا پہ جائے کنی دیر 50,000 سال 50,000 سال کھڑے ہونا ہے ویر جی کڈا اوکھا کام ہے کڈا مشکل کام ہے کھڑا ہونا آؤ تانو سیٹاں دسیے آؤ تانو کرسیاں دسیے آؤ تانو ممبران دے پتے دسیے اتھے ممبر بھی لبن گے اتھے کرسیاں بھی لبن گیاں اتھے بین تخت بھی لبن گے آؤ تانو دسیے تخت کے میں ملنے نے اللہ اللہ میں قربان جاما نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماتے ہیں اللہ پاک عرش کے دانی طرف حضرت ابراہیم علیہ السلام کی چیر ہوگی ایک طرف میری چیر ہوگی فرمایا اس کے قریب قریب کئی کرسیاں لگی ہوئی ہوں گی میرے قریب قریب میرے نیڑے نیڑے میرے نیڑے نیڑے کئی کرسیاں لگی ہوئی ہوں گیاں محبوبہ یہ کرسیاں سے بڑیاں زبردست نے یہ کرسیاں بڑیاں بھی آئی پینے جڑا انہاں اتے بہ گیا اتے تواڈے نیڑے بہ گیا جڑا انہاں اتے بہ گیا اتے اللہ پاک درش دے نیڑے بہ گیا جڑا انہوں تے بہ گیا حضرت ابراہیم دے کیڑی بہ گیا محبوبہ چھیتی چھیتی دسو نا ایک کرسیاں تے بہن دی قیمت کیے اے جڑیاں تواڈے نیڑے لگیاں ہوئیاں نے اے کون نے انہاں دے تے بہن والے انہاں تے بہن واسطے ادا کی کرنا پے گا نبی پاک علیہ السلام نے فرمایا سن لو سن لو سن لو اگر اللہ پاک درش دے نیڑے بہنا جے حضرت ابراہیم دے نیڑے بہنا جے آمینہ دے در یتیم دے نیڑے بہنا جے اب پلے بن لو گل میرے نبی نے فرمایا جس بندے دا اخلاق جڈا چنگا ہوئے گا او ڈاؤ میرے قریب بیٹھا ہوئے گا جس کا اخلاق جتنا اچھا ہوگا وہ اتنا میرے قریب بیٹھا ہوگا اخلاق 3 چیزوں کا نام ہے انسان کی گفتار اچھی ہو انسان کا کردار اچھا ہو انسان کی دستار اچھی ہو گفتار کردار دستار 3 چیزیں ملائیں تو اخلاق بنتا ہے میں تھوڑی تھوڑی تفصیل ذکر کروں اللہ اللہ میں قربان جاواں سب تو پہلے انسان دی گفتار یعنی گفتگو بولنا بندہ سونا بولدا ہوے بندہ گل سچی کردا ہوے جدوں بولے سچ بولے جدوں بولے گل سیدھی کرے جدوں گل کرے گل صاف کرے میں اپنی گربان تے نظر پا کے ویکھاں میں سچ بولنا وا یا جھوٹ بولنا وا تسی اپنے اپنے گرباناں تے نظر پا کے ویکھو تسی سچ بولدے ہو کہ جھوٹ بولدے ہو میں اپنے آپ تے غور کراں میں جدوں غصہ آندا میں کنیاں کو گالیاں کڈنا وا اگے پیچھے سی نمازیاں اگے پیچھے سی حاجیاں اگے پیچھے سی کاریاں ساڈا پتہ ادھر لگدا ہے جدوں کاوڑاں چڑھ جاندیاں نے جدوں بی پی اپ ہو جاندا ہے پھر اسی مولویت چک کے پرا رکھ دینے ہاں تے زبان چوں گالاں دیاں بانڈاں کڈنے ہاں پھر حاجی اپنا حج چک کے پرا رکھ دیندا ہے تے زبان چوں گالیاں کڈدا ہے پھر مولوی صاحب ویکھتے نہیں کہ میں مولوی ہاں گالیاں سنن والا بندہ کہندا ہے میں تینوں مولوی سمجھدا رہیا میں تینوں حاجی سمجھدا رہیا ایڈیاں گالاں سن کے پتہ لگا ہے تے بڑا وڈا چھرا ہے اینوں تے گالاں بڑیاں ہوندیاں نے اسی گالاں کنیاں زبان چوں کڈنے ہاں اپنی بیٹی نوں بھی گال کڈن تو بعد نہیں آندے اپنی امی نوں بھی گالاں کڈن تو بعد نہیں آندے اپنے باپ
باپ نو بھی گالاں کڈن تو بعد نہیں آندے اپنے بیٹے نو بھی گال کڈنا ہے بیٹے نو گال بہن دی کڈنا ہے کوئی عقل کرنا اپنی بہن نو گال ماں دی کڈنا ہے عقل دی گل کرنا اپنے باپ نو گال ماں دی کڈنا ہے کچھ حیا کر کچھ شرم کرنا تیری زبان چ نکلے تیر کدھر پہ جاندے نے تیری زبان چ نکلیاں گلاں کدھر پہ جاندیاں نے ذرا سوچ تے صحیح نا زبان سونی کر لے زبان چنگی کر لے جدو بولیا کر سونا بولیا کر جس نبی دا تو کلمہ پڑھیا ہے اس نبی کا یہ عالم تھا حضرت انس رضی اللہ عنہ بیان کر دینے لم یکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبابا سبابا فرمانا کہ پیغمبر گالی نہیں نکالا کرتے تھے نبی پاک نے اپنی زبان جو کدی گالی نہیں کٹی اللہ والوں ایسا اخلاق پایا ہے صادق الامین سونے لقب پایا ہے انہوں بھی آقا سینے نال لایا ہے کہ جنہوں کدے ہس کے بولایا ہی نہیں آقا جیا مدنی جیا جگ بچ آیا ہی نہیں اللہ اللہ نبی گاڑی کٹی کوئی نہیں امتی کدی چھڑی کوئی نہیں نبی کڑتا نہیں سی امتی چھڑتا نہیں ہر کسی نو گاڑ کردہ ہے بلکہ میں تے انج کہا کرنا تالا نہ کھلے تالے نو گاڑ کر جھڑدا ہے چابی نہ لگے چابی نو گاڑ کر جھڑدا ہے گرمی لگن لگ جائے گرمی نو گاڑا کڈن لگ جاندا ہے دھوپ لگے تے دھوپ نو گاڑا کڈن لگ جاندا ہے دروازہ نہ کھلے تے دروازے نو گاڑ کڈدا ہے کار سلف نہ چکے تے کار نو گاڑ کڈدا ہے موٹر سائیکل سٹارٹ نہ ہوے موٹر سائیکل نو گاڑا کڈدا ہے او یارے بندیاں دا کی کریے اللہ جاندا مچھر لڑے مچھر نو گانا کڈن لگ پیندا ہے مچھر نو گالیاں کڈی جاندا ہے ایڈا کو مچھر ایڈی وڈیوں نو گال کڈدا ہے اوڈا واپ نہیں جڈی وڈیوں نو گالی کڈ چھڑدا ہے اخلاق دا نام نہیں اخلاق وچ سونا بولیا کر اخلاق وچ چنگا بولیا کر من کان یؤمن باللہ والیوم الاخر فلیقل خیرا او لیصمت بات اچھی کرو یا چپ کر جاؤ پیڑے بولنا چپ چنگی ہے اللہ گفتار چنگی نمدر دو کردار چنگا ملنا تے ورتنا چنگا لوکاں نال ملنا تے ورتنا چنگا پیسے لین آیا ہے کہندا تو میرا پیو میرے پیو دا بھی پیو تے جدوں واپس کرم دی واری آئی ہے اودوں کہندا جے واپس لے لویں تے پیو لگے ہیں واپس لے لو پہلے کہندا سی تو میرا پیو جدوں لین آیا سی اودوں کہندا سی تو میرا پیو میرے پیو دا بھی پیو تے ہن جدوں واپس کرن دی واری آندی ہے ہن کہندا جے لے لویں تے پیو لگے اے دوواں گلاں نوں رلاؤ تے وچوں مانا کوئی اور ہی نکلے گا اللہ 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 ہن کہندا ہے میں لینے کوئی نہیں میں واپس کرنے کوئی نہیں نا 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 ٹھگیاں ماری جاندا ہے لوکاں دیاں زمیناں تے قبضے کیتی جاندا ہے لوکاں دیاں جائیداداں تے قبضے کیتی جاندا ہے کہندا میری جاڑ تھلے آ جاویں تے میں ویکھی تینوں چب کے نہ سٹا تے مینوں چودھری کنے کہنا ہے انتقاماں دیاں پنڈا چکی پھرنے ہاں ایک دوسرے دے نال لڑن نوں تگڑے ہوئے بیٹھے ہاں نبی پاک اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار غور خاموش نہیں توڑتا سو اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کرنا میں جنہیں باتاں دا ذکر پہ حق کرنا وا اسی لڑن نو تیار بیٹھے ہاں نبی پاک علیہ السلام انج جا رہے نے سردیاں دے دن نے ایک دیہاتی پینڈو بندہ آیا انہیں جڑی چادر نبی پاک نو تے لئی سی نا انہیں پھڑ کے کھچ ماری میرے پیغمبر دی گردن تے نشان پہ گئے میرے پیغمبر پیچھے مڑے نے صحابہ سمجھیا نبی پاک نو ڈانٹیں گے حکم کریں گے تسی مار کے تلوار دی تن تو گردن جدا کر دیا گے تے نبی پاک نے مڑ کے ویکھیا تے نبی پاک مسکرائی جا رہے نے اللہ تے نبی نے مسکرا کے گل کیتی ہے صحابہ اندر سی حیران ہو گئے
اسی مارن نو تیار بیٹھے ہیں تے نبی پاک مسکرا کے گل پہ کر دے رہے یہ ساڈے وچ ضبط کیوں نہیں آندا اللہ سانو بھی جی گفتار تے کردار عطا کر دے وے اے میرے پیغمبر دا کردار کلمہ نبی دا پڑھنا ہے کردار کافراں والا چکی پھرنا ہے نہ نبی پاک دا لینا ہے کردار یہودیاں تے کھتریاں تے سکھاں والا چکی پھرنا ہے میرے پیغمبر دا کردار بنا میرے پیغمبر دی سیرت عمل کریا کر اللہ کا فرمان علم نشرح لک صدرا منصوب ہے جس سے ورفعنا لک ذکرا اور جس ذات کا اور جس ذات کا قرآن میں بھی ذکر جلی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے وہ میرا نبی ہے اللہ اللہ میں قربان جاما گفتار چنگی بنا کردار چنگا بناؤ دستار بھی چنگی دستار دا کی مانا کپڑے صاف پایا کر کپڑے سونے پایا کر اللہ نے جویں دی طاقت دیتی ہے اللہ پاک نے صفائی کڑا پیسے نہ لندی ہے صفائی تے ویسے ہی لگ جاندی ہے نا اے نہیں بندہ ہر ویلے برا ہی حال ہویا ہوئے نہ مسواک کیتی ہوئے نہ برش کیتا ہوئے کپڑیاں چو گوڑے گوڑے بو آمدی ہوئے جڑا بندہ نیڑی آئی جاوے تو بکارا نا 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 اے نہیں طریقہ اپنے آپ کو صاف رکھنا اپنے آپ کو خوشبودار رکھنا یہ بھی اخلاق کا حصہ ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار اخلاق والے بن جاؤ جٹا چنگا اخلاق ہوئے گا اُڑے نبی پاک دے قریب بیٹھ جاؤ گے چوتھی مشکل چودہ بھی حل ہو گیا پنجی مشکل بیان کریے گل ختم کریے حضرات دی وقار پنجی مشکل کیڑی ہے پلا حضرات دی وقار اسی جدو اللہ پاک دی عدالت اندر چلے جانا ہے نبی پاک علیہ السلام نے ساڑی شکایت بھی کرنی ہے ساڑی شفاعت بھی کرنی ہے بندے سارے سمجھدار بیٹھے ہو میں تواڈے کولے گل پوچھنا چاہنا میں گناہگار بڑا ہاں تسی گناہگار بڑے ہو خطاکار بڑے ہاں سیاہکار بڑے ہاں بدکار بڑے ہاں عقیدہ توحید رکھنے ہاں نبی پاک دی رسالت نو مننے ہاں پر گناہگار بڑے ہاں یقین نے کل قیامت والے دن نبی پاک ساڈی سفارش کرتی بیڑا پار ہوئے گا کہ نہیں ہوئے گا کہ نہیں بیڑا پار ہاں گناہگار بڑے ہیں لیکن اگر کملی والے نے سفارش کرتی بیڑا بننے لگ جائے گا بیڑا بننے لگ جائے گا اللہ والا کہندا ہے آپ جدھر سے گزرے پتھر بول پڑے مٹھی میں بوجال کے کنکر بول پڑے میری خطائیں کر دے گا اللہ معاف میری خطائیں دے گا اللہ معاف کہ جب میری خاطر شاف محشر بول پڑے جب میں جب میری خاطر شاف محشر بول پڑے فیصلہ باد یا گناہگار بڑے ہیں لیکن عقیدہ ایمان یقین نبی پاک سفارش کرنگے بیڑا بننے لگے گا کہ نہیں بولو لگے گا کہ نہیں ہاتھ چوکے دسو لگے گا کہ نہیں اچھا ہونا ہاتھ تھلے کر لو جس نبی کے بارے میں میرا اور آپ کا یہ یقین ہے ہمارے پاس عقیدہ توحید ہے رسالت کا عقیدہ ہے لیکن ہم بڑے گناہگار ہیں اللہ دے نبی سفارش کرنگے بیڑا بننے لگ جائے گا یہ ساڈا عقیدہ ہے تے جی کوئی نبی شکایت کر دے اگر وہی نبی شکایت کر دیں جن پر ہمارا یہ ایمان ہے کہ وہ اگر سفارش کریں گے تو بیڑا پار ہو جائے گا اور جیدے نظرہ لگیاں ہوں من کے سفارش کریں گے بیڑا بننے لگے گا تو جو سے نبی شکایت کرتے تھے دس کی بنے گا شکایت قرآن سے لکھی 19ویں پارے میں لکھی میں پڑھ کے سناتا ہوں اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار
نبی پاک شکایت کریں گے اللہ پاک دی عدالت دے اندر مہربانی اللہ پاک دی شکریہ ادا کری اللہ پاک دا جس اللہ پاک نو شکایت قرآن پاک وچ لکھ دیتی ہے تاکہ میں تے تو مستحق ہون تو بچ جائیو شکایت دے نبی پاک علیہ السلام اللہ پاک دی عدالت اندر کھلو کے کی کہندے نے وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مخجورا اللہ پوچھ میری امت نو انہاں قرآن چھڑ دیتا انہاں قرآن چھڑ دیتا انہاں قرآن چھڑ دیتا انہاں قرآن چھڑ دیتا ویر جی میں نہیں کہہ رہا رب دا قرآن پہ دس دے قیامت دا دن اللہ پاک دی عدالت دے اندر نبی پاک کہیں گے اللہ پوچھ میرے نامتیاں نو جس قرآن دی خاطر میں مارا کھامدا رہا 23 سال نبوت دے میرے قرآن سمجھاندیاں لگ گئے انہاں قرآن چھڑ دیتا انہاں سے قرآن نو بھلا دیتا یار جی اپنے اپنے گربان تے نظر پانی ہے تے گربان تے نظر پا کے سوچنا ہے اگر واقعاتاً تو قرآن نہیں پڑھدا تے نبی پاک دی شکایت دا مستحق بندا پیا ہے تے پھر کندھاں چ ٹکرا مارنا پھر کلیاں بہ کے رونا او تیرے خلاف او نبی شکایت پہ کر دینے جنہ زندگی دے وچ کدی کسے جانور نو بھی نہیں ماریا جس نبی نے کدی کسے غلام تے بھی ہاتھ نہیں چکیا او نبی تیری خلاف شکایت پہ کر دینے تو کڈا گندا ہے تو کڈا پیڑا ہے او تو کڈا خطرناک ہے او تو کڈا بد قسمت ہے او تو کڈا بد بخت ہے آمینہ دے در یتیم تیرے خلاف شکایت پہ کر دینے کمڑیا بدل اپنے آپ نو او بندہ کادا بندہ ہے او امتی کادا امتی ہے جس امتی دے خاطر او نبی شکایت پہ کر دے جس نبی نے زندگی کے اندر کدی کسی نو تھپڑ تک نہیں ماریا یار سانو کندھاں چ سر دینے چاہیے نے سانو ٹکراں مارنیاں چاہیے نے سانو تاڑے مار کے رونا چاہیے سانو چیکاں تے کوکاں مارنیاں چاہیے نے ساڈا جینا نہیں بندا اسی بھی کو بندیاں چو بندیاں اور بندے کادے بندے نے جنہاں بندیاں دے خلاف نبی پاک شکایت پہ کر دے نے آمینہ دے در یتیم اللہ دی عدالت اندر کھڑے نے اللہ پوچھے نہ دے کوڑو جنہ دنیا تے میرے قرآن نو پڑھنا چھڑ دیتا قرآن دی تلاوت چھڑ دیتے مسجد پڑھی پئیے دسو خفلا کنہ کو قرآن پڑھنے ہاں کنی کو محبت کرنے ہاں قرآن پاک نال کنہ کو دل لانے ہاں قرآن پاک نال انگریز دی بنائی بک اس وقت ہر بندے دی جیب وچ موجود ہے انگریز دا بنایا موبائل اس وقت ہر بندے دی جیب وچ موجود ہے انگریز دا بنایا ہوا یوٹیوب ہر بندے نو یاد ہے کیڑا تواڈے چوں بندہ ہے جنہوں یوٹیوب دا نام نہیں ہوندا جنہوں گوگل دا نام نہیں ہوندا اور جنہوں انسٹاگرام دا نام نہیں ہوندا ساریاں ہوندا ہے قرآن دیاں ساریاں صورتاں دے نام تانوں نہیں آندے قرآن دے رکوعاں دا تانوں نہیں پتا قرآن دا ترجمہ تانوں نہیں آندا اور میرے بابیو بزرگو جڑیاں چٹیاں داڑیاں والے بیٹھے ہو میں ہاتھ بن کے تواڈے کولوں پوچھنا چاہنا تسی نمازاں تے قرآن پڑھدیاں بڑے ہو گئے ہو اج تک تانوں قل هو اللہ دا ترجمہ صحیح طرح نہیں آندا تانوں سورہ فاتحہ دا ترجمہ نہیں آندا تانوں سورہ والناس دا ترجمہ نہیں آندا تانوں سورہ فلق دا ترجمہ نہیں آندا مینوں دسو تے صحیح نا اسی قرآن نال کی پہ کرنے ہاں اسی قرآن نال کیڑا حشر پہ کرنے ہاں ایویں نام دے ویلے ویلے مسلمان بنے پھرنے ہاں آؤ قرآن دے نیڑے آ جاؤ آپ قرآن دے قریب آ جاؤ تاکہ قیامت والے دن نبی پاک دی شکایت ساڈے حق چ نہ ہو جائے اللہ دے پیغمبر دی شکایت دے حقدار نہ بن جائیے اج تو بعد وعدہ کرو میرے نال روزانہ قرآن دی تلاوت کرو گے چاہے ایک قیدی کرو گے کہو انشاءاللہ ایک قید پڑھ ضرور پڑھ قرآن پاک دی جڑے بڑے بڑے بابے بیٹھے ہو نا جڑے آ کے کہیں گے مولانا دعا کرو میرا پتر میرا نا فرمان ہے میری تھی میری نا فرمان ہے میں جدے بابا جی کو پوچھنا چاہواں گا بابا جی تہاڈا پتر جو تہاڈا نا فرمان ہے تہاڈی عزت نہیں کردا کیا تسی قرآن پاک دیاں آیتاں دا ترجمہ اپنے پتر نو پڑھایا ہے جن آیتاں وچ تہاڈا ادب لکھیا ہے نہیں نہ پڑھایا پھر قصور بابا جی تہاڈا ہی ہویا نا تسی
ایسا پڑھائیاں ہی نہیں جہدے وچ قرآن دے ترجمے چ لکھیا تہاڈا ادب اونوں تسی کمپیوٹر پڑھایا ہے وہ چلائی جاندا ہے تسی اونوں جناب میتھ پڑھائی ہے وہ بینکاں چ جائی جاندا ہے تسی انہاں نوں انجینئر بنایا ہے وہ پتہ نہیں کیڑے کیڑے کام کیتی جاندے نے جدوں تسی انہاں نوں قرآن دیاں آیتاں ہی پڑھائیاں جنہاں وچ تہاڈا ادب لکھیا ہے وہ دسنا کیویں تہاڈا ادب کرے گا حضرات تے دی بکار آئیے اپنے بچیاں نوں قرآن پاک دا ادب سکھائیے اپنے بچیاں نوں قرآن پاک دا ترجمہ سکھائیے اپنے بیٹیاں نوں قرآن پاک تے لگائیے قرآن نال محبت کیجئے قرآن نال پیار کیجئے آمن لے قرآن دا کہنا وجہ تو جنت وچ گھر لینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا اور پھر چل خم کے بیت اللہ تیرے معاف گناہ کرے اللہ او دی رحمت دا پھڑ پلا او دی در تے بیرو لینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا خالق کائنات دا قرآن سنیے فرمایا أعوذ بالله من الشيطان الرجيم وقال الرسول يا ربي إن قوم اتخذوا هذا القرآن مهجورا اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے اللہ اپن قرآن پاک میں پڑھن والا محبت کرنے والا بنائے لیکن ایک دو فرمائشاں بھی پوریاں کرنیاں ایک ضروری بات بھی ہے دعا بھی ہے اس تو پہلا اے جامعہ سلفیہ ساڈی شان ہے اے ساڈے مسلک دی پہچان ہے اے ساڈا اثاثہ قیمتی تے اے نہ سوچا کرو بڑا وڈا ادارہ ہے اینوں کدی لوڑ ہے لوڑ اینوں نہیں تانوں تے لوڑ ہے نا تانوں تے نیکیاں دی لوڑ ہے کہ نہیں کہ تانوں بھی کوئی نہیں اینج کرو ہر بندہ اپنی جیب چ ہاتھ پائے جنی ممکن ہو سکتا ہے تسی اس ادارے دی خدمت کرو آؤ ماشاءاللہ ہر بندہ اگے کے پکڑ کے جیب چ کڈ کے جنی جدے کو گنجائش کوئی کسی تے پابندی نہیں وینے نہیں دو جدے کول جتنے ممکن ہے اپنی اپنی جیب چ ہاتھ پاؤ ہر بندہ پائے ہر بندہ لے کے ٹیبل تے رکھیو ہر بندہ خدمت کرے جامعہ سلفیہ دی جنی جدے دی گنجائش لیکن کرے ہر بندہ میں جڑا نا کوئی بندہ تواڈے چ ایسا نہ ہوئے جڑا تعاون نہ کرے جڑا بندہ ہر بندہ کرے لیکن جلدی کرے اللہ پاک سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ کی عظمت پر اشعار ہے انشاءاللہ میں پڑھتا ہوں لیکن اس سے پہلے آپ بھرپور تعاون کریں اللہ پاک برکت عطا فرمائے ہر بندہ کرے چاہے جتنا مرضی کرے بس اے میں کہہ کوئی بندہ تواڈے تے ایسا نہ ہوئے جڑا تعاون نہ کرے ہر بندہ کرے چاہے جتنا کرے جلدی کر علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے عابد نوکر حیدر دا اور بھی سنانے پہلے پیسے لے آؤ ماشاءاللہ لے آؤ اللہ برکت دے اللہ برکت دے یہ عظیم الشان ادارہ ہے اور یہ آپ کے مسلک کی جان ہے پہچان ہے آپ کا سرمایہ اچھا زبان میں کنی ہے پڑی علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے عابد نوکر حیدر دا اینج نہیں تسی اینج بولو گے جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا کیوں دور دور رہنا ہے نہیں کون میرے بہنا ہے اس لئی چن مکھنا تو برا میں کہنا ہے آرالا مکا دیواں نالے تاکی اجلا دیواں جتی سنے حیدر دی او تاج میرے سردار مینوں دینا پھیرو نہ
شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ او دل کردا ہے میں روضے دے پاس ہوواں اس جنت تو کدی نہ اداس ہوواں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ مینوں لینا پھروئے نا شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ بس یار ٹائم بڑا یار اچھا میں سنا اچھا بھائی چپ بھائی اے نا اے کہندے نے بھی میں مدینہ شریف گیا تو اللہ پاک نے کچھ توفیق دی تھی کچھ اشعار اور میں تہاڈے سامنے ذکر کرنا میں نہیں چاہتا کہ دل کسی دا ٹوٹ جائے سونے دے ویڑے غریباں دا ڈیرا سونے دے ویڑے غریباں دا ڈیرا ایتھوں جاواں نے جی کردا میرا کی دساں کیسی یہ مکے دی وادی جتے کر قدم تے ہے رحمت خدا دی میں ہر منت جاواں جی کردا میرا مہینہ بڑا لمبا ہے میں ہر روز جاواں جی کردا میرا جاندے جاندے دن لگ جانا ہے میں واپس نہ آواں جی کردا میرا سونے دے ویڑے غریباں دا ڈیرا ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے رحمت کا یہ سمندر یہ برکتوں کا دریا خوشیاں ہزار دے کر ذیشان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے یار میں تو نا قاری صاحب دی ترجمہ تو پڑھیا نہیں جاندا میں تکا ہی ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم زندہ باد منو تا گل میری ساری سچیے ساری سچیے او گل ساری سچیے منو تا گل میری ساری سچیے
ساری سچی ہے او گل ساری سچی ہے سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری اچھی ہے منو تاں گل میری ساری اچھی ہے یارا تو یار کدی بھی خفا نہیں ہو سکدے کدرے نہ دے بکھرے راہ نہیں ہو سکدے آقا دے یار پیارے منو سارے دے سارے پڑھ لے قرآن وفاداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ہن میری بس ہو گئی ہے خدا مار گیا یار مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثال مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثال گل مقدران دی کی سناواں گل مقدران دی کی سناواں آنکھے کلیمہ میں باری جاواں آنکھے کلیمہ میں باری جاواں سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثال اسرائیلی پروڈکٹ بھی بائیکاٹ ماشاءاللہ اچھا اے ویکھو نا جی اے ساڈے رانا طارق صاحب نے انہاں آکھیا بھی عید دا سوٹ سوا لیا ہے اللہ پاک برکت دے سوائی بھی دے آجنا اللہ پاک برکت دے اللہ جزائے خیر عطا فرمائے ایک آپ سے مطالبہ کرنا ہے بس حضرت مدری صاحب نے ایک گل کہتی اللہ دی قسمیں اے دے تو بعد میں کچھ نہیں سنانا آخری جدی گا اے دیکھو نا پوری دنیا ماشاءاللہ سوائی بھی آگی شاید میں نال جتی دے پیسے بھی مانگ لیندہ ہوئی اللہ برکت محبت ہمیں پیار نہ کیا گزارش ہے سبحان اللہ دی میں وڈی دی جتی بھی مانگی لیندہ بارک اللہ برکت دیکھو نا پوری دنیا دے اندر اس ٹائم ویکھیا جا رہا ہے فلسطینی بچیاں تے جو ظلم ہے تے جڑے فلسطینی اے پروڈکٹ نے انہاں دا بائیکاٹ کرو کہو انشاءاللہ اے کی عید تے اسرائیل دی کسی بھی چیز نو تسی نہیں کھانا کہو انشاءاللہ کسے مکڈونلڈ تے نہیں جانا کسے نہ چیزاں تے بالکل نہیں جانا ٹھیک ہے نا عید دیا چنا تیری گل موکی بس بھائی آخری عید دیا چنا تیری گڈی اچھی شان تک کے اے تینوں خوش ہندائے جہان لوکا تینوں تک کے تے کپڑے سوائے نے کئیاں نو موئے ہوئے ماپے یاد آئے نے کئیاں نو موئے ہوئے ماپے یاد آئے نے عید والے دن کئی گئے قبرستان عید والے دن کئی گئے قبرستان تک کے تینوں خوش ہندائے جان عید دیا چنا تیری کڈی اچھی شان تک کے تینوں خوش ہندائے جہان